پریشان کر دیندیاں نے۔ میرے آقا علیہ السلام دنیا تے آئے نے تے یتیم بن کے میرے آقا پیدا ہوئے نے۔ اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے، اگر وہ چاہے یتیموں کو آئے نے ابراہیم دی دعا بن کے کون آیا آج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آیاں جسنو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دعائیاں آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں۔ میرے آقا آئے نے میرے ابیرہ میرے مصطفیٰ علیہ السلام ساریاں دائیاں میرے نبی علیہ السلام دے گھر آئیاں نے۔ آکے آندیاں نے اماں آمینہ اے بیٹا منو دے دے میں ایدہ خیال رکھاں گی، تیرا بیٹا بڑا سونا میں سونا میں توجہ کرنا میری طرف۔ فرمایا بیٹا منو دے دے۔ حضرت حلیمہ ہجے آئیاں کوئی نہیں، اماں جی آمینہ فرماندیاں نے سونیا اللہ پاک نے تیرے آن دی وجہ تو کتنی امدائیاں تینوں لین واسطے آئیاں نے۔ حضرات توجہ کرنا اماں جی آمینہ جو ساریاں دائیاں نل مخاطب ہویاں نے۔ فرماندیاں نے گل سنو لڑیا جے نا ایک گل سن لیا جے، اے میرا بچہ یتیم ہے، اے دے سر تے باپ دا سایہ کوئی نہیں، میرا پتر یتیم بن کے آیا۔ اللہ میں یجد کا یتیمن فآوا بابا جابدہ کا دعا اللہ فہدا بابا جابدہ کا عائلن فاغنا۔ میرا پتر یتیم ہے، آپس دے اندر لڑے جناب کون ہن جڑا لے کے جائے گا۔ اے ساری امدائیاں واپس پلٹ گئیاں، آندیاں نے اے دے پیچھے آن والا کوئی نہیں، سانو پیسے تے معاوضہ دین والا کوئی نہیں۔ میرے ابیراؤ جدو دائیاں گئیاں نے اماں جی آمینہ دیاں کھاں برس گئیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو جولی دے اندر اٹھایا وے۔ اے نوجوانوں اے یتیمی میں بڑا بڑا صدمہ ہوندہ دے، اے باپ ٹور جاوے تے میں بڑے بڑے سونے چیریا والیاں نو رول دیاں وکھے آوے، اے باپ ٹور جاوے اے بڑیاں بڑیاں سونیاں جوانیاں مالے محنت مزدوریاں کر دے ہوئے نظر آؤندے نے۔ جدو باپ دا سایہ اٹھ جاوے اے بڑیاں بڑیاں گالاں بھی سننیاں پیندیاں نے۔ میرے ابیرہ اللہ کسے دے ماں باپ زندہ نے اللہ لمبی زندگی عطا فرما دے وے، اے باپ سیرام دے تاج نے ہندے تے ماما ٹھنڈیاں چھاواں۔ میرے ابیرہ توجہ کرنا درہ میرے آقا علیہ السلام ناؤ حضرت حلیمہ سادیاں آئیاں نے تے اماں جی آمینہ فرمان دیاں نے۔ انہوں سمجھ یتیم نہ چھٹ جاویں، اے ہیرا لال نہ چولیوں کٹ جاویں، میرا پتر بڑاؤ انم اللہ انہوں سینے نہ لالے چپ کر کے میرے آقا نو لے کے آئیاں حلیمہ سادیاں۔ میرے ابیراؤ ایک وقت ایسا آیا وے میرے آقا جوانیاں دے اندر میرے پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرمایا، آکھے اما کانا محمد ہے قرآن سنیا رے اور باہر بارش دیاں بوندہ نے تے اندر رب دا قرآن سنیا دے دل لا کے فرمایا ما کانا محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل